سچی نگھی بولی کر توں بختاں دی بنیاد۔ واہ، واہ جی واہ۔ بھائی واہ۔ صفدر صاحب، سچی نگھی بولی کر توں بختاں دی بنیاد۔ بہت اچھا۔ بھل کے بے مل ہل توں ویسیں، رکھ پنجابی یاد۔ واہ، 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 واہ۔ بہت مہربانی۔ میں روز نماشیں بیٹ توں تیری مونجھ اچ ہٹدا انج۔ میں روز نماشیں بیٹ توں تیری مونجھ اچ ہٹدا انج، جیویں کوئی نہیں میرا اپنا، جیویں دنیا میتھے رہندی۔ بہت خوب۔ مہربانی۔ اور حفظ مراتب دے خلاف ایک شعر، بہرحال میری مجبوری بن گئی ہے۔ بھائی مخمور صاحب بیٹھے نیں۔ پئی ہر نوں لکھت جاپدی، تن ورتی ناصر تائب۔ واہ۔ تیری ہر نوں پئی اے جاپدی، تن ورتی ناصر تائب۔ نت ہکلاں مار سدیندی تینوں دھرتی ناصر تائب۔ واہ، واہ جی واہ۔ بہت مہربانی۔ بہت خوب۔ عاکف بھائی، میرا مستقبل برباد انج کیتا اے ماضی تے حال دی اݨ بݨ۔ واہ، واہ، واہ۔ بزرگو، میرا مستقبل برباد انج کیتا اے ماضی تے حال دی اݨ بݨ۔ واہ۔ جیویں کہیں خوددار نوں منہ پرنے سٹے کہیں ہمتال دی اݨ بݨ۔ مہربانی۔ میرا مستقبل برباد انج کیتا اے ماضی تے حال دی اݨ بݨ۔ جیویں کہیں خوددار نوں منہ پرنے سٹے کہیں ہمتال دی اݨ بݨ۔ اور انج میں تے میریاں سجݨاں دی ہے کتویں سال دی اݨ بݨ۔ شاباش۔ انج میں تے میریاں سجݨاں دی ہے کتویں سال دی اݨ بݨ۔ جیویں ازل توں لے کے اج تائیں ہے بخت زوال دی اݨ بݨ۔ واہ، کیا کہنا۔ بھائی عثمان، ہنج والا شعر سنائیں۔ میں جناب تابعدار۔ توں من نہ من پر پھوٹیاں توں سیزان انج انج دا ہوندا اے۔ توں من نہ من پر پھوٹیاں توں سیزان انج انج دا ہوندا اے۔ ہک واسیاں ہو گئیاں انج ہڈیاں جیویں ہنسا پنج دا ہوندا اے۔ شاباش۔ ہک واسیاں ہو گئیاں انج ہڈیاں جیویں ہنسا پنج دا ہوندا اے۔ اور نعمان ہمیشہ چہریاں توں اندازہ رنج دا ہوندا اے۔ میری ہنج دا رنگ اج ویکھ تاں سہی، اونجے ہے جیویں ہنج دا۔ جیو، جیو، جیو نعمان بھائی، جیو۔ مہربانی۔ بہت خوب بھائی۔ توں من نہ من پر پھوٹیاں توں سیزان انج انج دا ہوندا اے۔ ہک واسیاں ہو گئیاں انج ہڈیاں جیویں ہنسا پنج دا ہوندا اے۔ نعمان ہمیشہ چہریاں توں اندازہ رنج دا ہوندا اے۔ میری ہنج دا رنگ اج ویکھ تاں سہی، اونجے ہے جیویں ہنج دا۔ واہ، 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 واہ۔ اسرار بھائی۔ واہ، واہ۔ پھٹ ونجن دی بت نترانے نوں اکا انج کڑ کڑ پی چھڈیا اے۔ واہ۔ پھٹ ونجن دی بت نترانے نوں اکا انج کڑ کڑ پی چھڈیا اے۔ جیویں پیٹھا اے رسماں مفلس نوں، جیویں فقر دے پڑ پی چھڈیا اے۔ واہ، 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 پڑ پی چھڈیا، بہت خوب۔ اور ریجھاں نال نعمان تاں ڈھا پھا ہا۔ ہاں۔ شعر سننا اے۔ ریجھاں نال نعمان تاں ڈھا پھا ہا، اتوں قرب دی تھڑ پی چھڈیا اے۔ پیاں اتنیاں سہہ کے سنبھلیاں ہاں، تیرے صدمیاں مڑ پی چھڈیا۔ بہت۔ کیا کہنے۔ بہت، بہت، بہت۔ مہربانی۔ بہت کمال اے۔ ایہہ پی مڑ دے۔ مہربانی۔ بہت خوب۔ پھٹ ونجن دی بت نترانے نوں، ہاں، اکا انج کڑ کڑ پی چھڈیا اے۔ ہاں۔ جیویں پیٹھا اے رسماں مفلس نوں، جیویں فقر دے پڑ پی چھڈیا اے۔ ہاں۔ اور ریجھاں نال نعمان تاں ڈھا پھا ہا، ہڈوں قرب دی تھڑ پی چھڈیا اے۔ پیاں اتنیاں سہہ کے سنبھلیاں ہاں، تیرے صدمیاں مڑ پی چھڈیا۔ دتا نوں کوئی اج تائیں وند جین جوگی اے۔ آہا۔ عمران بھائی بخاری صاحب، دتہ نوں کوئی اج تائیں وند جین جوگی اے۔ ہاں۔ راہ اتے ہڈ گئی اے جند جین جوگی اے۔ واہ، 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 واہ۔ دتہ نوں کوئی اج تائیں وند جین جوگی اے۔ قطعہ سننا اے۔ دتہ نوں کوئی اج تائیں وند جین جوگی اے۔ راہ اتے ہڈ گئی اے جند جین جوگی اے۔ ویلے دے دھڑک کولوں دل بیٹھا ڈریا اے۔ پتہ نہ سنجانے چھوڑے نیند جین جوگی اے۔ واہ بھائی واہ، بہت، بہت۔ ویلے دے دھڑک کولوں۔ ویلے دے دھڑک کولوں دل بیٹھا ڈریا اے، متاں نہ سنجانے چھوڑے نیند جین جوگی اے۔ واہ، واہ۔ واہ بھائی واہ۔ اور اسرار بھائی، آخری شعر۔ کیا بات ہے۔ بھائی، اگے تاریخ دی گل کردے پئے آں۔ تاریخ تسیں آپے ویکھ لینی اے۔ بسم اللہ جی۔ عمران بھائی، کہ کھڑے سچ نوں کوڑ دی نگری چوں جداں نیت کے ویکھے عجب دسیا۔ واہ، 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 واہ نعمان بھائی، واہ۔ مہربانی۔ بہت خوب۔ مخمور بھائی، کھڑے سچ نوں کوڑ دی نگری چوں جداں نیت کے ویکھے عجب دسیا۔ ہاں۔ اوداں موسیٰ گھر فرعون وچوں ہک نام الیندا رب دسیا۔ رب دسیا۔ بہت خوب، بہت خوب، بہت خوب۔ اور ہووے اگ اچ سچ یا پانی وچ، جداں پرکھیا راز عجب دسیا۔ جو پایا جئیں ازمائش اچ پیاریاں نوں، اوہ کڈھن دا آپ سبب دسیا۔ سبب دسیا۔ بہت خوب، زبردست۔ مہربانی۔ آخری دوہڑا۔ کیا کہنے۔ اپنے دادا استاد، جی، بسم اللہ جی۔ تہاتھوں اجازت لیندے ہوئے، بلکہ تہاڈے قدماں تے شعر رکھدا کہ میرا دل اے جے تائیں بت میرا ہے تڑکنا لو دیں تگے۔ واہ، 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 واہ۔ واہ بھائی واہ۔ ردیف تے شاعری سنن والے بھائی۔ کیا کہنے۔ میرا دل اے جے تائیں بت میرا ہے تڑکنا لو دیں تگے۔ میتھوں شام دے پیر پھدیندے نہیں، نہ ہوندے ن سو دیں تگے۔ دیں تگے۔ اور جنہاں آکھیا گرم انگاریاں تے، ہاں، ساڈے نال کھلو دیں تگے۔ او وی متھ کے قبر دی کدھ تائیں تگے سہی پر دو دیں تگے۔